بسم الله الرحمن الرحيم. مشتاق اے وے عمران پہلوان وٹو پٹھا محمد یار کھولیا اپا خیال کرائے اے وے گوگا پہلوان چیمپئن تحصیل دوسا مشتاق فوجیا پنجن گہاٹ بہو پے گئے مپیلے والے بھی بہو آ گئے شام کو کشتی نیٹ تے چڑھ وے دیے مہربانی کرو یار پیڑ خالی کرو مشتاق فوجی گرمانی پیا دے میرا پھرا اوئے جڑا بہ کے میلا دیکھی شاباش حیدر خان مشوری الانسر کو 500 روپے انعام دیتے کمال مہربانی حیدر خان مشوری دی اللہ دی زندگی رکھے اللہ خوشیاں دے کمال مہربانی خدا بھائی خان جروار سرفراز خان جروار سرفراز خان جروار خدا بچتے میرے نال بیٹھے اللہ تیری زندگی رکھے پہلوان پٹھا مٹر پہلوان موچی یوسف پہلوان للوانی تونسے دار سرکو 1000 روپیہ انعام دیتے شاباش ایک نندنا دی تاڑی مارو میر آصف خان دستی دے نال دی زور دا ماشاءاللہ اللہ انہاں دی زندگی رکھے میر آصف خان دستی شاباش وہ میری توبہ امان جیویں توڑا جیویں للوڑی شاباش امان ادھر ویٹ میرا بچہ جی ہاں تو بچوں ماشاءاللہ شاباش ہاں جیوے کو گو ہر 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 ہے او میری توبہ بچے جد دے چا ہاں